سپیکر قومی اسمبلی ولوں نویں صوبیاں لئی بنائی جان والی کمیٹی دے خلاف لائحہ عمل تیار کرن لئی پنجابی تنظیماں دا اجلاس پنجاب ہاؤس لاہور اندر ہویا، جیہدی صدارت قائد تحریک پنجابی چوہدری الیاس گھمن ہوراں کیتی، جد کہ اچیچے پروہنے سید آصف شاہکار ہوری سن۔ اکٹھ وچ پنجاب دی ونڈ دے ہر فارمولے نوں رد کیتا گیا۔ پہلی بدنیتی ایتھوں ظاہر ہو رہی ہے کہ کمزور ترین لوک پا کے اپنی مرضی دیاں سفارشات پیش کرائیاں جان۔ مرتضیٰ جاوید عباسی نوں تسلی صرف اینی دتی گئی آ، کیونکہ اوہ ہزارہ تحریک دا مین لوکاں چوں آ، کہ اوہ کہندے کہ اوہ ہزارہ تحریک دا وچ پا دے گا، اوہنوں اپنا اک بندہ ہونا۔ جنی دیر تک پریشر گروپ نہیں بنے گا، اونی دیر تک کجھ نہیں ہونا، جو مرضی تسی کر لو۔ تے جیہڑے ایہناں نے گلاں کیتیاں تے اپنے اپنے علاقے، جس طرح تسی کہیا بہت سارے مسائل ہیگے نیں، ایہہ پنجابی دا حصہ تے نہیں ہیگے نا۔ ایہہ پنجابی دا تے، گل تے ایہہ ہیگی کہ پنجاب دی ونڈ نوں کیویں روکنا ہے، کیویں گل اگوں ٹورنا۔ جنی دیر تک ایہہ سیاسی پارٹی نہیں بنی، ایہدا کجھ نہیں ہونا۔ اسیں اگے جا رہے ہاں، پچھے جا رہے ہاں۔ تے جے اسیں پچھے جا رہے ہاں تے فیر بیٹھ کے سوچیے کہ ایہدے وچ مسئلہ کی ہے۔ کیا ایہدی وجہ ایہہ تاں نہیں گی کہ اسیں اپنے آپ نوں پنجابی مندے ہی نہیں ہیگے؟ کدی اسیں مسلمان بن جاندے ہاں، کدی اسیں پاکستانی بن جاندے ہاں، اسیں پنجابی مندے ہی نہیں ہیگے۔ پہلے پنجابی آپ نوں منو، فیر اوہدے بعد اگلی گل کرو، فیر پنجاب دی ونڈ دی گل کرو گے، فیر تہاڈی گل جیہڑی نا سنی جائے گی اور ایہہ بنے گا سیاسی مسئلہ۔ میں نہیں سمجھدا کہ اک نشست وچ اسیں سارے مسئلے حل کر لئیے، لیکن بس سارے دوستاں دی آمد دا بہت شکریہ کہ اوہناں آ کے اپنی اپنی رائے دا اظہار کیتا۔ میں سمجھنا کہ سانوں اکٹھیاں ہو کے اس مدے تے ٹرنا پوے گا اور تمام دوستاں دی رائے نوں مکھ رکھنا پوے گا۔ بھلیکھا ٹی وی نال گل کرن والیاں آکھیا کہ پنجابی اپنی دھرتی دے خلاف ہون والی ہر سازش دا مقابلہ ڈٹ کے کرن گے۔ سیاسی فائدے حاصل کرن لئی پنجاب اتے شبخون مارن دی اجازت ہرگز نہیں دتی جائے گی۔ پاکستان دے صوبیاں دی تقسیم یا ونڈ سانوں قطعاً قابل قبول نہیں ہے، اور ایہہ جیہڑی بنائی گئی ہے کمیٹی ونڈ دے حوالے نال یا تقسیم دے حوالے نال صوبیاں دی، اسیں اس دی وی مذمت کرنے آں۔ اوہ غلط کمیٹی بنائی گئی ہے۔ ایہہ کمیٹی جیہڑی ہے، ایہدے وچ کوئی وی ممبر ایسا اس قابل نہیں کہ اوہ کسے وی صوبے دی تقسیم یا ونڈ دا اوہ جیہڑا ہے، اوہدے کول کوئی طاقت ہے یا پاور ہے اور اوہدا جیہڑا ہے اوہ ونڈ دی طاقت رکھدا ہے۔ جس بنیاد تے پنجاب دی ونڈ دی گل کردے نیں، اس توں زیادہ مسائل تے سندھ دے وچ، کے پی وچ اور بلوچستان وچ موجود نیں۔ مختلف ڈائلیکٹس موجود نیں، مختلف، بلکہ اوتھے تے زباناں موجود نیں۔ ساڈے کول پنجاب وچ تے صرف لہجے نیں، اوتھے تے زباناں موجود نیں۔ لہٰذا اسیں پاکستان دے وچ کسے وی صوبے دی ونڈ دے مخالف ہاں اور ایہہ ونڈ نہیں ہونی چاہیدی۔ کوئی وی پنجابی جتھے وی پنجاب دا واسی ہے، اوہ چاہے ملتان دا ہے، پنڈی دا ہے، لاہور دا ہے، گوجرانوالہ دا ہے، اوہ پنجاب دی ونڈ دے خلاف ہے۔ اور انتظامی ونڈ وی، لسانی ونڈ وی، ہر پکھوں پنجاب دا ہر واسی اوہدے خلاف ہے۔ لہٰذا پنجاب دی ونڈ نامنظور۔ نہ کٹو پھل گناب نوں، نہ ونڈو دیس پنجاب نوں، ایہہ ہر پنجابی دا نعرہ ہے۔ اس موقع اتے سانجھا فیصلہ کردے ہوئے اک کمیٹی بنائی گئی جو اس معاملے نوں سیاسی آگوآں اگے رکھ کے پنجاب دی ونڈ دے ہر راہ نوں ڈکے گی۔ کیمرہ ٹیم محمد فاروق تے محمد حسیب دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔